الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين. کئیاں نو حور پسند کئیاں نو نور پسند کئیاں نو موسیٰ دا کوہ طور پسند. قسم خدا دی محبانو نالین پاک دی دھول پسند. آقا تو رحیم پسند تو کریم پسند تیری شان دی تعظیم پسند. دنیا دے نائے ایک پاسے ساکوں تیڑے نادی میم پسند. ایک وار پسند لکھ وار پسند سونے آقا دا ہی دیدار پسند. جتھے اتھرو صدیق دے ڈل دے رے ساتوں آقا دے اور خسار پسند. جرار پسند کرار پسند صدیق دائے پرچار پسند. جتے زہرا عائشہ راندیاں نے ساتوں آقا داؤ گھر بار پسند. جیڑا روزے وچ نال ستائے اس عمر دی ساتوں این پسند. جنوں لقب سی ملیا ذی النورین اس غنی دی ساکوں
غین پسند جتھے آقا آپ لعاب لایا اس علی دے ساکوں نین پسند عتیق دیوانہ ہے زبدہ ساکوں حسن پسند ساکوں حسین پسند رضی اللہ عنہم اجمعین۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو، خانوادہ آل رسول مناظر اسلام حضرت سید سبتین شاہ صاحب نقوی حافظہ اللہ تعالی، اللہ پاک حضرت شاہ صاحب دے علم و عمل اندر برکتہ عطا فرمائے۔ یقیناً شاندار ماشاءاللہ تساں بیان سنے ہیں تے میرے دل دی خواہشی ان دعا ہو جاندی تے بہتر سی۔ بزرگ عالم دین فضیلت الشیخ استاد محترم حافظ محمد بلال ثاقب صاحب حافظہ اللہ تعالی حکمن فرمایا اور توڑے کو بھی وعدہ لے ہے انشاءاللہ ہن زیادہ لمبا چوڑا باز نہیں، بس چند منٹ تسا احباب نال میں گفتگو کرنی تے پھر انشاءاللہ دعا ہو جائے گی۔ اللہ پاک اس مرکز نو قیامت تک آباد رکھے، طلباء طالبات جنہ سند فراغت حاصل کیتی ہے اللہ پاک دین دا دائی بنائے، مبلغ بنائے، اگے زیادہ تو زیادہ دین دا کم لے، جن اساتذہ نے پڑھایا ہے، جنہ تعاون کیتا، جنہ دے خرچے تے کھا کے طلباء طالبات پڑھیاں، اللہ پاک سبنا واسطے نجات دا ذریعہ بنائے۔ ذرا اچھی گاج کے کہو آمین۔ استاد محترم شیخ الحدیث محمد اسماعیل بلوچ صاحب دیگر اساتذہ طلباء سبنا واسطے دل دی اتھا گہرائیاں جو میں دعا کرنا اللہ پاک دنیا آخرت اندر عزت عطا فرمائے۔ مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس ضلع بہاڑی عظیم و شان ماشاءاللہ کانفرنس بڑی محنت کوشش نال یہ پروگرام رکھیا گیا ہے۔ اللہ پاک قائدین نو سلامت رکھے، کارکنان دی محنت قبول فرمائے۔ پیارے بھائیو، میں تو اڈے سامنے ایک رسول اللہ دی حدیث پڑھن لگا تو پھر چند میں قرآن پاک دی آیات پڑھاں گا، جے تسی محبت نال کوئی جاگ پہ تے بیٹھے رہے تے دو تین حدیثہ اور سنا دیاں گا، ڈبلنگ تھوڑی جی کٹ کر کے نا سادہ آواز کھولو تھرو وداؤ۔ اللہ پاک تو اڈے ساؤنڈ اندر برکتہ عطا فرمائے۔ حضرات ادھر میری طرف دیکھنا، امام الانبیاء جناب محمد، ذرا سارے درود پاک پڑھو، اے میرا وعدہ گل منٹاں والی، ذرا پڑھو درود پاک صلی اللہ علیہ وسلم۔ امام کائنات نے فرمایا سارے دے سارے نبی جنتی نے، بولو سارے دے سارے نبی جنتی نے، میرے اور تساں دے پیر و مرشد نے فرمایا اللہ دے راہ دے اندر شہید ہون والے سارے شہداء جنتی نے۔ مرشد پاک فرماندے نے، آقا فرماندے نے صدیق جنتی ہے، چوتھے نمبر تے چھوٹے بچے جڑے نابالغ بچپن اندر فوت ہو جان سارے دے سارے جنتی نے۔ پنجویں نمبر تے آمینہ دے لال نے فرمایا کچھ بیبیاں جنتی، ساریاں نہیں کچھ عورتاں جنتی نے۔ صحابہ فرماندے ہو سونیو ساریاں نہیں کچھ، آقا نے کچھ بیبیاں دی نشانی دسی۔ آقا فرماندے اپنے خاندان نال پیار کرن والیاں عورتاں جنتی نے۔ گل سمجھ آ رہی ہے؟ اپنے خاندان نال محبت کرن والیاں بیبیاں جنتی نے، بہتے بچے جنن والیاں بیبیاں جنتی نے۔ حضور نے فرمایا قیامت نو زیادہ امت تے میں فخر کرانگا تے چھویں گل سن لو، مرشد پاک فرماندے نے ایک دوجے نال اللہ دی رضا لی محبت کرن والے، رب واسطے ملاقات کرن والے، رب لی پیار کرن والے، انج دے سارے لوگ جنتی نے۔ اللہ دی رضا لی محبت کرنا، رب واسطے کسی نہ نفرت کرنا، عقیدہ
البلا والبرا. حضرات اگر کوئی رب دا باغی تے نافرمان ہے اوندے نال بائیکاٹ کیتا جائے اس نیت تے کہ اے حضرات رب تے رب دے رسول دا باغی ہے. اگر کسے نہ محبت کیتی جائے کسے نو لائک کیتا جائے کہ بھائی اے بندہ اللہ اور ان دے رسول دا تابعدار ہے, اے متقی پرہیزگار نیک ہے, اوندے نال اللہ دی رضا لی محبت کرنا. حضرات میری طرف دیکھنا, عقیدہ البلا والبرا, خدا دی قسم اے دے اندر نجات ہے. ایک دوجے نال محبت کرنا عبادت ہے. عبادت صرف اور صرف اللہ رب رحمان دی کیتی جاندی ہے. عبادت دا حقدار کون ہے سجی بان چکو؟ صرف اور صرف آسمان والا رب ہے. ایک دوجے نال محبت کنوں لائک کرنا ہے, کنوں پسند کرنا ہے, کندے نال محبت کرنی ہے. اللہ اور ان دے رسول دی تعلیمات کیا ہے حضرات؟ دوستی, محبت, کسے نہ پیار, اے یاری دوستی لینا, یہ بہت حضرات غور کرنا, توجہ فرمانا. یہ دے کچھ اصول اللہ پاک نے دسے نے. دوستی بہت بڑا پاکیزہ رشتہ ہے. اللہ اور ان دے رسول دی ان دے متعلق تعلیمات موجود ہے. کنوں لائک کرنا تے کنوں نہیں کرنا. آؤ ذرا دو چار قرآن پاک دے مقام سنو. امام کائنات جناب محمد, ذرا درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم. اللہ ذوالجلال حضور دے سینے تے قرآن نازل کر رہے, فرمایا یا ایہا الذین آمنوا لا تتخذوا الکافرین اولیاء. ادھر میری طرف دھیان کرو, میں چار قرآن پاک دی آیتاں پڑھ کے حضرات کسے نتیجے تے پہنچن لگا. پہلا مقام یا ایہا الذین آمنوا لا تتخذوا الکافرین اولیاء من دون المؤمنین اتریدون ان تجعلوا للہ علیکم سلطانا مبینا. ترجمہ کیے, معنی کیے. اللہ پاک فرماندے نے ایمان والے ہو خبردار, لا تتخذوا الکافرین اولیاء من دون المؤمنین. اللہ پاک فرماندے نے ایمان والے ہو خبردار, ایمان والے ہو مومناں نو چھڑ کے کافراں نال یاری نہ لایا جے, مومناں نو چھڑ کے غیراں نال دوستی نہ لایا جے, ایمان والیاں نو چھڑ کے کافراں نال یارانہ نہ لایا جے. لا تتخذوا الکافرین اولیاء من دون المؤمنین. مومناں نو چھڑ کے غیراں نال یاری لان تو رب نے منع کر دیتا ہے, کافراں نال دوستی لان تو منع کر دیتا ہے. جیڑا بندہ اللہ پاک دے منع کرن دے باوجود پھر غیراں نو لائک کرے, کافراں نو لائک کرے, دوستی لائے, اللہ فرماندے نے اتریدون ان تجعلوا للہ علیکم سلطانا مبینا. گویا کہ انہیں حجت قائم کر دیتی ہے. جیڑا مومناں نو چھڑ کے غیراں نال یاری دوستی لائے انہیں حجت قائم کر دیتی ہے. جویں انہاں تے رب دا عذاب آنا ہے اویں میرے تے بھی رب دا عذاب آئے. اپنے خلاف کاروائی, اپنے خلاف رب نو کاروائی کرن دی نے حجت قائم کر دیتی ہے. جیڑا مومناں نو چھڑ کے غیراں نال یاری لائے خدا دی قسم و رب دے عذاب نو خود دعوت دے رہے ہیں. اے قرآن پاک دا پہلا مقام. ہن ذرا قرآن پاک دا دوجا مقام سنیا جے. فرمایا یا ایھا الذین آمنوا
لا تتخذوا اليهود والنصارى لا تتخذوا اليهود والنصارى اولیاء بعضهم اولیاء بعض ومن يتولهم منكم فإنه منهم ان اللہ لا يهدي القوم الظالمین۔ ترجمہ کیے سنیا دے اللہ پاک فرماندے نے ایمان والےو لا تتخذوا الیہود والنصارى خبردار یہودیاں عیسائیاں نال یارانہ نہ لایا جے۔ اللہ پاک فرماندے نے لا تتخذوا الیہود والنصارى اولیاء بعضهم اولیاء بعض خبردار ایمان والے یہودیاں عیسائیاں نال یاری نہ لایا جے۔ آپس اندر یہودی عیسائی ایک دوجے دے یار تواڈے کدی بھی خیر خواہ نہیں۔ ایک قرآن کہہ رہے ہیں اے دیکھو نا فلسطین دا مسئلہ پیارے بھائی مولانا عمر فاروق شاکر صاحب بیان کر رہے سن حضرات یہودی اسرائیل دے یہودی فلسطین تے حملہ کر رہے نے امریکہ دے عیسائی بھی نال مل گئے نے۔ حضرات قرآن کہہ رہے ہیں عقائد و نظریات اندر انہاں دے آپس دے بڑے اختلافات نے جدو سامنے مسلمان یہودی عیسائی ایک ہو جاندے نے مسلمانہ دے کدی خیر خواہ نہیں۔ خبردار ایمان والے ہو یہودیاں عیسائیاں نال یارانے نہ لاؤ۔ اے آپس اندر یار سجن ہو سکتے مسلمانہ دے کدی بھی خیر خواہ نہیں ہو سکتے۔ انشاءاللہ اسلام غالب ہون واسطے آیا ہے غالب ہو کے رہے گا بانچوں کے کو انشاءاللہ۔ وہ وقت آن والا رسول اللہ نے فرمایا صلی اللہ علیہ وسلم اتنی دیر تک قیامت نہیں ہونی جب تک چن چن کے ایک ایک یہودی نو مسلمان قتل نہ کرن۔ یہ یہودی درختان دی اوٹ اندر چھپن گے درخت بھی آوازہ مار کے کہن گے اور مسلمانوں اے تو اڈا شکار چھپیا جے آؤ ذرا انہوں حلال کرو۔ انشاءاللہ یہودی تباہ و برباد ہونگے۔ اسلام کل بھی زندہ باد آج بھی زندہ باد قیامت تک زندہ باد۔ انشاءاللہ فلسطینی مسلمانہ دی حمایت لی جانا پہ تیار ہو انشاءاللہ۔ مرکزی جمعیت اہل حدیث فرست قائدین اگر تو انو بلانتے تیار ہو انشاءاللہ۔ میں عرض کرنا چاہنا لا تتخذوا الیہود والنصارى اولیاء بعضهم اولیاء بعض۔ خبردار ایمان والے ہو یہودیاں عیسائیاں نال یاری نہ لایا جے۔ آپس اندر ایک دوجے دے یار سجن یہ تواڈے کدی بھی خیر خواہ نہیں۔ اللہ پاک نے منع کر دیتا ہے ہن جیڑا بندہ اللہ پاک دے منع کرن دے باوجود یہودیاں نال یاری لائے عیسائیاں نو لائی کرے انجام کیے گل سنے آنجے۔ اللہ فرمان دینے وَمَن يَتَوَلَّهُمْ ادھر میری طرف ایکھو قرآن سنو وَمَن يَتَوَلَّهُمْ مِنْكُمْ فَإِنَّهُ مِنْهُمْ۔ اللہ پاک فرمان دینے جیڑا بندہ یہودیاں عیسائیاں نال یاری لائے وہ بندہ اونا دے وچوں ہی ہے۔ اسلام ایمان نال ہونوں دا پھر کوئی تعلق نہیں وہ بندہ اونا دے وچوں ہی ہے۔ رب العالمین دا قرآن کہہ رہے ہیں وَمَن يَتَوَلَّهُمْ مِنْكُمْ فَإِنَّهُ مِنْهُمْ۔ جڑا یہودیاں عیسائیاں نو لائی کردہ ہے وہ بندہ اونا دے وچوں ہی ہے۔ قرآن پاک دا 34واں مقام سنے آنجے۔ اللہ پاک فرمان دینے رب العالمین فرما رہے نے سوال
سوال پیدا ہوتا ہے یاری کندے نہ لائیے دوستی کندے نہ لائیے کنوں لائی کریے اللہ پاک فرماندے نے انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون اللہ پاک فرماندے نے لوگو تسی لائی کرنا ہے یاری لاؤنی ہے اپنے آسمان والے رب نہ لاؤ اپنے خالق تے مالک نہ یاریاں لاؤ اپنا یارانہ رب تے رب دے رسول نہ لاؤ یاریاں لانیاں جے اونا لوگا نہ لاؤ والذین آمنوا جڑے لوگ ایمان لے کے آئے الذین یقیمون الصلاۃ اونا نہ یاریاں لاؤ جڑے لوگ نمازاں ادا کرن والے زکاتاں دین والے ایمان والے ہو رب نال یاری پکی کرو رب دے رسول نال یاری پکی کرو ایمان والیاں نال نمازیاں نال یاری لاؤ قرآن پاک دا چوتھا مقام وَمَن يَتَوَلَّ اللَّهَ جے تساں دوستی رکھنی ہے تے کندے نال وَمَن يَتَوَلَّ اللَّهَ وَرَسُولَهُ وَالَّذِينَ آمَنُوا فَإِنَّ حِزْبَ اللَّهِ هُمُ الْغَالِبُونَ میں عرض کرنا چاہنا اللہ پاک فرماندے نے رب نال دوستی رکھو رب دی رسول نال دوستی رکھو ایمان والیاں نال دوستی رکھو جڑا بندہ ایمان والیاں نال یاری لائے فَإِنَّ حِزْبَ اللَّهِ اے اللہ پاک دا گرو ایک دوجے نہ رب دی رضالی محبت کرن والے ایتھے کہندے ہو فلاں فلاں دی پالٹی ہے فلاں فلاں دی پالٹی ہے اللہ دی رضالی ایک دوجے نہ محبت کرن والے اللہ پاک فرماندے نے اے میری پالٹی ہے اے میری جماعت ہے ہم الغالبون اللہ پاک دی جماعت ہمیشہ غالب رہے گی قرآن پاک دا پنجواں مقام الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین قرآن میں تیرے تو صدقے قربان جاواں الاخلاء حضرات ذرا غور کرے آجے الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین ترجمہ تیمانی کیے قیامت دا دن ہوئے گا اتھے بڑے بڑے یرانے ٹوٹ جانگے اتھے بڑیاں بڑیاں جوڑیاں ٹوٹ جان گیاں یاریاں ٹوٹ جان گیاں اتھے دوستیاں ختم ہو جان گیاں اتھے یرانے مک جان گے وڈیاں وڈیاں دوستیاں مک جان گیاں الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین اتھے یاری یارانو چھٹ دین گے مگر متقین دی یاری نیکاں دی یاری قیامت نو بھاری حضرات میری طرف دیکھے آجے حافظ عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ مناظر اسلام جتھے لیٹے اللہ پاک کروڑا رحمتہ نازل کرے گج کے کو آمین خدا دی قسم قرآن پڑھنا تے مشرک موحدہ ذکر کر دیا اوتھے وڈیاں وڈیاں جوڑیاں ٹوٹ جان گیاں جدو تذکرہ کیتا تے اے نا شیخو پورے تو فیصلہ آباد نو پکھی ایک علاقہ ہے اتھوں دا ایک میاں صاحب ان دا نام سی اللہ رکھا تے بیوی دا نام اللہ رکھی حافظ صاحب تقریریں گالو سنایا کر دے وہ جڑی اللہ رکھی سی نو وہ جمعہ حافظ صاحب پیچھے پڑھیا کرے تے میاں کدے نہیں گیا جمعہ پڑھن جاندہ ہی نہیں سی ایک دن حافظ صاحب نے جدو تذکرہ کیتا
قیامت نو بڑیاں بڑیاں جوڑیاں ٹوٹ جان گیا خدا دی قسم اللہ رکھی جمعہ پڑھ کے آئی کرے روئی جاندی ہے اللہ رکھے نے کیا رکھیے کی بن گیا روئی جاندی ہے آندھی آجا حافظ جی نے قرآن پڑھیا ہے فرمارے سن قیامت نو بڑے بڑے دوستیاں ٹوٹ جان گیا جوڑیاں ٹوٹ جان گیا بے رکھیا تو تے شرک و بدعت دی جان نہیں چھڑنا اوتھے کی بنے گا مینوں تیری فکر ہے اوتھے جوڑی ٹوٹ جائے گی رکھی روئی جاندی ہے تے میاں کہن لگا اللہ رکھیے چپ کر جا آئندہ جمعہ میں تیرے نال پڑھن ضرور جاواں گا حافظ صاحب دی قبر نو اللہ منور فرمائے آئندہ جمعہ پڑھن آئے قرآن سنیا دلائل سنے جمعے دے بعد اللہ رکھاندہ مسلک حق و صداقت قبول ہے مسلک حق و صداقت قبول ہے میں عرض کرنا چاہنا الاخلاء یوم اذن بعضهم لبعض عدو الا المتقین علامہ ابن جوزی رحمت اللہ علیہ بہت بڑے چوٹی دے عالم دین نے اے قرآن پاک دی آیت پڑھ کے اتھے رسول اللہ دی ایک حدیث پڑھی تساں بھی سن لو آقا فرماندے نے کل قیامت نو جنتی جنت اندر چلے جان گے چند جنتی جنت اندر آپس اندر گلاں باتاں کردیاں اچانک خیال آئے گا جنتی کہن گے فلاں ساڈا یار فلاں سجن تے بیلی کتھے او نظر نہیں آوندا دنیا تے بیندہ اٹھدا ساڈے نال کدھر گیا اللہ پاک اگے درخواست کرن گے رب نو پوچھن گے عرشاں والیا ساڈا بیلی ساڈا یار ایک بیلی نظر نہیں آوندا اللہ پاک فرمان گے میں اوندے تے ناراض ہاں او دوجے پاسے چلا گیا ہے سنو لوگوں تے آن نال اے یار دوست کہن گے یا اللہ ساڈا دوست بیلی ساڈی یاری دا واسطہ ہی ساڈی دوستی قبول کر لے ساڈی سفارش قبول کر لے یا اللہ انہوں معاف کر دے اے متقین نیک بندے جنتی بندے اللہ پاک دی عدالت اندر سفارش کرن گے اللہ پاک فرمان گے تواڈا یارانہ قبول تواڈی دوستی قبول تواڈی سفارش قبول اپنے یار نو لب لے آؤ جنت اندر اپنے کول لے آؤ اپنے یار نو لب کے جنت اندر کول لے آؤں گے علامہ ابن جوزی رحمت اللہ علیہ اے حدیث پڑھ کے رون لگ پہ آندے نے میں ہمیشہ نیکہ نال یاری لائیے متقین نال یاری لائیے تے رو کے آندے نے ویریو کل قیامت نو تساوی لب لے آجے کل قیامت نو تساوی میں نو لب لے آجے جے جنت اندر میں تو انہوں مل جاواں ٹھیک ہے جے جنت اندر نہ ملا تسا رب دی عدالت اندر سفارش کر لے آجے اللہ پاک اگے درخواست کر لے آجے الاخلاء یوم اذن بعضهم لبعض عدو الا المتقین قیامت نو بڑیاں یاریاں ٹوٹ جان گیا اوتھے متقین دی یاری کم آئے گی صحیح البخاری آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو یاری لانی ہے متقین نہ لاؤ جدو کسے نو کھانا کھلانا ہے تے متقیاں نو کھلاؤ یاریاں بھی نیکا نال تے کھانے بھی متقیاں نو کھلانے نے حق حلال دی محنت مزدوری کر کے 5-10 ہزار دی لچے لفنگے شرابی بے نمازاں نو ہوٹلیں تے کڑائیاں نہ کھلایا کرو اسی اللہ اندے رسول دے آڈر دے پابندہ اور لائق بھی متقین نو کرنا ہے کھانے بھی متقیاں نو کھلانے نے حضرت ابو ہریرہ بیان کر دے آقا فرمان دے کسے نو لائی کرن تو پہلے ہوندہ عقیدہ چیک کریا کرو یاری دوستی لان تو پہلے عقیدہ چیک کرو او نہ ہوئے کتے تو اڈے عقیدے دا بھی بیڑا گول ہو جائے اسیانے آندے نے نا چنگے آندے لڑ لگیاں میری چولی ویچ بھول پہ تے مندے آندے لڑ لگیاں اگلے بھی ڈول گئے اسیانے کیا کر دینے جے بندے نو عقل کٹ ہوئے نا سیانے دنا بندے
دے انہاں دی مجلس اندر بہت تھوڑی تھوڑی پورا کلان لگ جاندی ہے جے بیوقوفاں دے کول بہت جڑی ماڑی چنگی ہے وہ بھی لگی جاندی ہے لچے لفنگے شرابی بے نماز کتے لڑان والے کبوتر اڑان والے سارے عوارہ گرد لوکاں کول دن رات ساڑھے نیانے بین گے رنگ تے چڑھے گا جے ڈلن بنگلے جے مدرسے دے طلباء دے نال بین گے چٹیاں وردیاں تے ٹوپیاں درس بخاری سنن گے چاہ چڑھے گا دل چ شوق پیدا ہوئے گا میں بھی بخاری پڑھا میں بھی قرآن دا ترجمہ تفسیر پڑھا چنگیاں دے لڑ لگیاں چولی چ پھل پہ تے مندیاں دے لڑ لگیاں اگلے بھی ڈول گئے یہ تھے میں بخاری دی کروائے سنا دینا وا امام کائنات نے فرمایا صحیح البخاری جگہ دے پیر فرمان دینے لوگو چنگی یاری دی مثال انجیے جمیں تساں عطر والی دکان تے چلے جاؤ خوشبو والی دکان تے چلے جاؤ خوشبو للو خوشبواں ہلے آنگے جے تساں نہ لو چاٹ بے جاؤ خوشبو والا آپ ہی توڑے کپڑیاں تے لگا دے وے جے نہ لگاوے گا اٹھ کے جدو جاؤ گے ہلے تے لپٹا آنگیاں اے چنگی یاری دی مثال ہے آقا فرمان دینے بھیڑی یاری گندی یاری دی مثال انجیے جی میں تندور تے بے جاؤ لوہار دی بھٹی تے بے جاؤ چنگاڑیاں پین گیاں کپڑے کنج کنج کے بو تمہاں ناسانو چڑے گا کپڑے کالے ہوڑنگے اے بھیڑی یاری دی مثال ترجمہ سن لو درد مندان دی یاری او درد مندان دی یاری تجوے دکان اتارا خوشبو پاوے لئیے نہ لئیے پر ہلے آن ہزاراں بے دردان دی یاری تے جویں دکان لوہاراں کپڑے پاویں کنج کنج بھئیے چنگاڑیاں پین ہزاراں اللہ ذوالجلال دا قرآن کی اندر فرمایا الاخلاء یوم اذن بعضهم لبعض عدو الا المتقین حضرت عمر ابن خطاب نے فرمایا لوگو اچھے دوست دا انتخاب کرو چنگیاں دوستیاں یرانے چنگے کرو اچھے دوست دا انتخاب کرو سچے دوست دا پریشانی اندر ٹال بن جائے گا اوکھے مشکل ویلے کم آئے گا حضرت علی رضی اللہ تعالیٰ نے فرمان دینے دوستیاں یرانے چنگے کر لو مخلص دوست لبیا کرو مشکل وقت ٹال بن جانگے قیامت نو شفارشی بن جانگے حضرت عبداللہ بن مسعود چھوٹے قد والا سے ابھی ذرا مل کے کور رضی اللہ بولو لگتا تساں تھک گئے ہو پھر میں ان گل مکا دینا حضرت عبداللہ بن مسعود آکھو رضی اللہ انی مہربانی تساں ماشاءاللہ برداشت کر لیا جیوں دے رہو اللہ پاک تو انہوں برکتہ عطا فرمائے چھوٹے قد والا سے ابھی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نو آئے اپنے چند یار سجن بیلیاں دے کول تے جھپیاں پاک کے ملن لگ پہ کی کرن لگ پہ او بولو دوسامی کدے مولویاں نو جبیاں پائیاں نے خطیب ایشیا فوت ہوئے جنازے تے لوگ جبیاں پان نالے موبائل مولویاں نے کڑیاں انج دیاں جبیاں بڑیاں مہنگیاں نے سب تو پہلے اس دنیا کائنات اندر سب تو پہلے والا جبی کہنے پائیے بول کے دسو سب تو پہلا جبی اس دنیا کائنات اندر حضرت بابا ابراہیم نبی نے آغاز کیتا ہے اور کہو سبحان اللہ پھر کہہ دیو
حضرات میری طرف اب مہمان نوازیاں ادھر نہ رانے راشد صاحب پھڑ پھڑ کے بندے لے جاندے بہترین کھانے پکے نے جنی دنیا ایتھے بیٹھی انی دنیا ہوتے کھانے کھا رہی مغرب ٹائم دا ماشاءاللہ سلسلہ جاری ہے تے اجے بھی کئی کھاندے ہونگے اے جڑی مہمان نوازی ہے سب تو پہلا مہمان نوازی دا آغاز رب دی قسم بابے ابراہیم نبی نے شروع کیتا ہے اوہ اتھے سبحان اللہ باندھی ہے کھا کے بیٹھے ہو سبحان اللہ کیوں نہیں کہندے کہو ذرا کھا لیا جے یا باچ کھانا جے کہو باچ چوکے سبحان اللہ باقی قربانی نے تے پتہ ہے آجے بھی کئیاں نے بڑیاں بڑھائیاں نے پورا سال کھاندے نے قربانی دا آغاز بکرے چھترے پتہ جے نا حضرات میری طرف دیکھے آجے ادھر تیان کرو میں عرض کرنا چاہنا اے داڑھی تے رکھنی ہے ماشاءاللہ باقی ہے جنہی مچھاں کٹانیاں دیگر حجامت ان دا آغاز بھی باب ابراہیم نبی نے کیتا ہے تے اے جڑا سیون کہندے ہو اے جڑے سر دے وال باندے ہو مانگ چیر سیون کہندے ہو کہ مانگ کہندے ہو حضرات ہے سدھا چیر کٹنا ان دا آغاز بھی باب ابراہیم نبی نے کیتا ہے سبحان ساڑھے نیانے ہیں جیب چکنگے پائے موبائل فون جو بیک کے ماشاءاللہ تے کئی تینو عاشری بھی بیٹھے رہے چارے ٹوپیاں لے کے انہیں دے ہے ہی نہیں میں عرض کرتے بیبیاں اللہ اکبر بیبیاں جے شیشے سامنے کھلو جان خدا دی قسم سے آنے آندے نے پانی وچوں مجھ کٹنی بڑی اوکھی ہے بیوٹی پارلر چوں بڑیاں کٹنیاں بڑیاں اوکھیاں ہیں ڈر دے ہو تسی بیبیاں جی میں مجھ پانی چوں نہیں نہ چھیتی نکل دی اے بھی بیوٹی پارلر چونی تسی تجربہ کر لیا جے جو میں رات نو کہہ دیا جے کرما لیے اتوار والے دن نا اپا 11 بجے 11 بجے دعوت تے جانا ہے جے 1 بجے تو پہلے تیار ہو جو تو میں نو دسیا جے میں جرمانہ پڑا 8 دن پہلے دسو بھی 11 بجے رائٹ ہوتے پہنچنا ہے ایک کرے بجا دیں دیا نے اللہ کرے میں خیر بات تجھے بیبیاں دی گل آئی اے جڑے کوکے کانٹے پاندیاں لے کے دیتے جے لے کے دیتے جے لے کے نہ دیتے جے 1.25 لاکھ نو تولہ ہے ہونا ہے مولانا تولے تالے نہیں پائے جاندے ڈریکٹی نکاح کرو اگے منڈے دی شادی تے 4 تولے 2 تولے ہون آرٹیفیشل چل پیا 25-2600 دا لے لو 3000 دا دا رنگ ہی نہیں لیندہ سال باقی سال گزر جاندہ پھر اگلی دفعہ اللہ وارث ہے میں عرض کرنا چاہنا اے بیبیاں جڑے ایک نک اندر کوکے پاندیاں میں کنہ دے اندر بالیاں کوکے کانٹے ان دا آغاز ابراہیم نبی دی دوجی بیوی سیدنا اسماعیل دی والدہ اما حاجر نے آغاز کیتا ہے اب بولو اے کران دی اندر جڑے پالتو گھوڑے کران دی اندر پالتو گھوڑے ان دا آغاز حضرت اسماعیل نبی نے کیتا ہے تیر بنانا تیر چلانا حضرات اسماعیل نبی نے آغاز کیتا ہے میں عرض کرنا چاہنا گلے ملتے ہو جبیاں پاندے ہو سب تو پہلا جبی دا آغاز حضرت بابا ابراہیم نبی نے کیتا حضرت عبداللہ بن مسعود آئے اپنے یارانو ملے سجنانو ملے جب بھی پائی سینے نہ سینہ لائے خدا دی قسم زارو قطار رون لگ پہ ساتھیاں دینے عبداللہ کی گالے فرمائے میں جدے یار بنائے نے میں جدے دوست بنائے نے جدو جب بھی پانا رب دی قسم میرے سینے اندر ٹھنڈ پہ جاندی سینے اندر اللہ کرے رب العالمین اللہ اور اندے رسول دی تعلیمات مطابق جڑی یاری دوستی ہے انج دیاں دوستیاں نبھان دی توفیق دے تے باقی ہے خفیاں دوستیاں اللہ پاک اس لعنت تو بچائے کہو آمین جانو میں تیرے بغیر نہیں رہ سکتا انج جھوٹ ہے جو میں بلی نو کہہ دو اونٹ ہے گپا مارنا 1.5 گھنٹہ فونتے خدا دی قسم دنیا تے بھی ذلت ہے آخرت انہوں رسوائی ہے ایک دن نا میں رات نو 2:30 بجے قصور دے علاقے بیان کر کے نکلیا ادھر بھی کماد اسی دعاواں پڑھ دے جائی تے اگے 2 بندے ادھر میں کہا اللہ جانے ادھی رات نو کون نے تے جدو قریب گئے انہیں بھی موبائل کانو لایا انہیں بھی لایا تے رات نو 3 بجے جی میں حاضر جی بسم اللہ جی جانو جی صدقے جی قربان ابا جی نو کدے صدقے نہیں کیا امی نو کدے تابعداری دا نہیں کیا تے فون تے اللہ جانے کہندے نا ڈرامے تے جھوٹ تے بکواس
خدا دی قسم انج دیاں یاریاں دوستیاں بندے دا بیڑا گل کر دیندیاں دے پتہ لگ دے ابے نو چھتر بڑے پیندے محلے اندر پتہ لگے ککھ عزت نہیں رہندی دنیا تے بھی ذلت ہے آخرت نو رسوائی ہے آج میرے نال وعدہ کرو جنہاں دے موبائل فون اندر انڈیا دے کنجر تے کنجریاں تے گند فلماں ڈرامے بھرے نے انشاءاللہ گند ڈیلیٹ کران گے بیت اللہ دے ایمان کا قرآن دے کاری انہاں دیاں تلاوتاں تے علماء دے بیان پڑھاواں گے ذرا موبائل فون دے اندر کہو کھا انشاءاللہ وہ گند ڈیلیٹ کرو گے انشاءاللہ بانچ چوک کے کہو انشاءاللہ جتنیاں جگتاں گندیاں تصویراں سارا ملبہ کٹ کے اے میرے کیمرہ مین پر آئے نے آج دی کانفرنس انشاءاللہ موبائل دے اندر تلاوتاں موبائل دے اندر وعدہ کر دیں انشاءاللہ بانچ چکو اچھا جنہاں موبائل فون مشوکاں دے نمبر رکھے نے وہ بھی ڈیلیٹ کرو گے بانچ چکو کہو انشاءاللہ انشاءاللہ حضرات میں پیغام دینا چاہنا الاخلاء ساریاں یاریاں اتھے رہ جانیاں قیامت نو نیکاں دی یاری کم آنی متقین دی یاری اللہ کرے رب نال اسی یاریاں پکیاں کریے رسول اللہ نہ یاریاں پکیاں کریے حضرات جاندیاں دو جملے پڑھ دینا ادھر میری طرف دیکھو حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے کاش میں مدینے دا او کینکر ہندہ رسول اللہ تریا کر دے میں نبی پاک دیاں جتیاں نو چمیاں کردہ کاش علامہ صاحب فرمایا کر دے میں سیدہ خدیجہ دے دوپٹے دا ٹکڑا ہندہ جنو اممہ خدیجہ پھاڑ کے جلا کے راگ سوا بنا کے حضور دے زخمہ تے پھائے رکھیا کر دی خطیب ایشیا و یورپ قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی رحمت اللہ علیہ کو ذرا اللہ پاک قبر میں منور فرمائے کیا کر دے کاش میں رسول اللہ کے گھر کا وہ کچا راستہ ہوتا رسول اللہ کے قدم منور مجھ پہ پڑے ہوتے کہندے میں رستہ کچی سڑک سندہ اے خطیب ایشیا دی محبت ہے کاش میں رسول اللہ کی ختم نبوت کے لیے ٹکڑے کیا ہوتا میں نو رب دی قسم اے جڑا ہفتہ پرسوں گزرے نا جیلم جامعہ عصریہ میرا بھی بیان سی تے ملک دے نام بر شیوخ بیان تے درس بخاری شیخ الحدیث ولی الرحمن حضرت علامہ ڈاکٹر پروفیسر فضل الہی حافظہ اللہ تعالی حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ دے بھائی انہاں درس بخاری تے میں بڑے شوق نہ ٹائم نہ گیا درس سنیا حضرات گفتگو ساری عالی شان ایک انہاں نقطہ بیان کیتا چوٹی دے عالم دین درس بخاری دیں دیا اندہ نام ہے عبداللہ ابن حماد رحمہ اللہ تعالی چوٹی دے عالم دین عبداللہ ابن حماد کیا کر دے کاش ہائے کاش میں سیدنا امام بخاری رحمت اللہ علیہ انہاں دی چھاتی دا ایک بال ہندہ اتنے بڑے چوٹی دے عالم دین اے خواہش کر رہے کاش میں امام بخاری دی چھاتی دا ایک بال ہندہ تے امام بخاری اتنے بڑے حضرات محدث نے تو ساں ماشاءاللہ سید البخاری دا در سنے ہیں تے بڑا شاندار سنے ہیں میں محبت نہ دو تین جملے پڑھنا چاہنا ہون جدو تسی قرآن حدیث سن کے کرے جا رہے ہو رات نو سومت تے میں دعا کرنا رب خواب اندر رسول اللہ دی زیارت نصیب کر دے ساری رات جس پیغمبر دی سنت اور حدیث سنیجے اللہ کرے اس نبی دی زیارت اللہ پاک آج رات خواب اندر کرا دے کہو ذرا آمین کاش نبی دا زمانہ ہندہ بخت سوہانا ہندہ حسن و حسین دا سامنے نانا ہندہ صلی اللہ علیہ وسلم ہر دل دی حسرت ہر دل دی خواہش کاش نبی دا زمانہ ہندہ بخت سوہانا ہندہ حسن و حسین دا سامنے نانا ہندہ کاش مدنی دی دید ہندی اکھیاں دی عید ہندی مدنی دی دید ہندی اکھیاں دی عید ہندی مسجد نبی وچ نت آنا جانا ہندہ
نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اگلا جملہ بھی بڑا کمال کاش طیبہ دی گلی ویندا مدینے دی گلی ویندا عثمان و علی ویندا صدیق و عمر نال دل دا یارانہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا ہر دل دی ترجمانی جملہ بڑا کمال سبحان اللہ ضرور پڑھے آجے پہلے ذرا جملہ سنو کاش اسا میزبان ہوندے تو اٹھے دلان دی بھی ترجمانی ہو رہی کاش اسا میزبان ہوندے آقا مہمان ہوندے پھر کہہ دیو کاش اسا میزبان ہوندے آقا مہمان ہوندے کسے شام ساٹے گھر مدنی دا کھانا ہوندا انج نہیں ذرا ایک باری تسی بھی جملہ پڑھو تاکہ تو اڈا حصہ پہ جائے کاش میں میزبان ہوندا تے انج ذرا چھاتی تے ہاتھ لاؤ اپنے آپ نو مخاطب کرو تاکہ تو اڈے دلان دی حسرت بھی زبان تے آ جائے کاش میں میزبان ہوندا پڑھو پڑھو میں میزبان ہوندا آقا مہمان ہوندے کاش میں میزبان ہوندا آقا مہمان ہوندے کسے شام میرے گھر کسے شام ساٹے گھر مدنی دا کھانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا لوگوں میں تر جاندہ مدینے وچ مر جاندہ لوگوں میں تر جاندہ کاش لوگوں میں تر جاندہ مدینے وچ مر جاندہ پڑھدا جنازہ سونا انج میں روانہ ہوندا کاش لوگوں میں تر جاندہ مدینے وچ مر جاندہ پڑھدا جنازہ سونا انج میں روانہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اللہ پاک صحیح معنی اندر سن رسول اللہ دا سچا تابعدار بنائے اور جو سنے بھائیاں محبت نہ اللہ پاک میرے سمیت عمل کرن والا بنائے مرکز دے صدر صاحب جنرل سیکٹری نیب صدر ساڑھے سیکٹری دے خزانچی ٹھیک ہے اللہ پاک وزیر خزانہ نو ہمیشہ تندرستی دے تے اے جڑے دوسرے دوست احباب نے تھوڑے تھوڑے بیمار ہو جاندے نے یہ اللہ پاک سمجھو چیک کردہ ہے میرے علماء شیوخ بیٹھے نے جدو بیماری آندی خدا دی قسم گناہ معاف ہو جاندے نے تے اللہ پاک نیکیاں جزافہ کر دیندے یا اللہ ساڑھے صدر صاحب تے جنرل سیکٹری صاحب ساڑھیاں بیبیاں پہناں بیٹیاں سارے ان مکمل تندرستی عطا فرما یا اللہ جنہیں بچیاں قرآن پڑھے ہیں حدیث پڑھی ہے مکمل فارغ ہو گئے اگے ایک خطاب تا امام تا کرن زیادہ تو زیادہ دین دا کم للہ تے بیٹیاں بہناں دے میریاں تیاں پہناں دے مقدر اور نصیب اچھے بنا یا اللہ بیٹیاں دے نصیب اچھے بنا انشاءاللہ جیوں دے رہتے پھر ملاقات ہوئے گی دعا فرما لو بسم اللہ الرحمن الرحیم ذرا سارے بھائی درود پاک پڑھو الحمدللہ رب العالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید یا اللہ اس مرکز نو قیامت تک آباد فرما
یا اللہ جامعہ اسلامیہ ڈلن بنگلہ بورے والا اس مرکز نو قیامت تک آباد فرما، اس مرکز دی انتظامیہ معاونین اساتذہ طلباء طالبات یا اللہ دنیا آخرت دیاں ساریاں بھلائیاں عطا فرما، دنیا آخرت دیاں ساریاں پریشانیاں تو نجات دے دے یا اللہ ساڑی جماعت دے بزرگ استاد محترم حافظ محمد بلال ثاقب صاحب دیاں دینی خدمات قبول فرما، علم و عمل اندر برکت عطا فرما، زہد و تقوی اندر برکت عطا فرما یا اللہ حضرت حافظ صاحب نو اور ہمت عطا فرما تا دیر انہ دا سایہ ساڑے تے قائم دائم رکھ۔ میرے پیارے بھائی نوجوان جڑے اساتذہ نے اور میرے پیارے بچے پیارے بھائی جو علم حاصل کرن دی غرض نال یا اللہ دور دراز دا سفر طے کر کے آئے، والدین نے جس مقصد واسطے بھیجے ہے بچیاں نو اس نیک مقصد اندر کامیاب فرما یا اللہ ان میرے بھائی میرے طلباء نو دنیا آخرت اندر عزت عطا فرما یا اللہ دنیا آخرت اندر عزت عطا فرما۔ استاد محترم شیخ الحدیث مولانا محمد اسماعیل بلوچ صاحب انہاں دیاں دینی خدمات قبول فرما یا اللہ سارے اساتذہ انتظامیہ دے نام میں نو نہیں ہوندے ربا جڑے تیرے بندے تیرے گھر چ بیٹھے نے تیریاں بندیاں تیرے گھر چ بیٹھی ہیں یا اللہ تو انہاں دے نام ہی جاننا ہے تو انہاں دے پیو دادے نو بھی جاننا ہے یا اللہ جتنے میرے بھائی میرے بزرگ میریاں بیٹیاں بہناں سبنا تے راضی ہو جا یا اللہ خواتین اسلام تے راضی ہو جا۔ عرشاں دے شاہ جو نیک دعاواں نے اپنی بارگاہ دے اندر قبول فرما، اساں گنہگار خطا کر پاپی جے ساڈے گناہاں دی طرف دیکھیں کچھ نہیں ساڈے پلے، تیری رحمت دی طرف دیکھے اجے پھر بلے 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 یا اللہ سانو معاف کر دے۔ 100 واری اساں توبہ کیتی 200 واری بننی مڑ مڑی اساں توبہ کر دے ربا ساڈی مننی یا اللہ۔ صبح تو کوئی بھائی تشریف فرما، کوئی عصر ٹائم کوئی مغرب ٹائم کوئی عشاء ٹائم علماء آئے دیگر مہمانان گرامی آئے یا اللہ تمام میرے بھائیاں دا آنا قبول فرما، نیک حاجات قبول فرما۔ جو ساڑھے اپنے پیارے فوت ہو گئے کسی دی امی ابو بہن بھائی تمام فوت شدگان دیاں قبرانو جنت دے باغ اور بغیچے بنا یا اللہ۔ ہسپتالہ اندر گھرہ اندر جو بچے بوڑے بیبیاں پہنا بیمار شوگر دے مریض ہارڈ پرابلم بلڈ پریشر جو مرضہ نے اپنی رحمتنا تمام بیماران کلی شفا عطا فرما یا اللہ۔ جو منگے عطا کر دے جو نہیں منگ سکے بن منگے عطا فرما، ساڑھی دنیا آخرت دیاں تمام ضروریات عطا فرما، دنیا آخرت دیاں تمام بھلائیاں تے نعمت عطا کر دے یا اللہ۔ ساڑھے فلسطینی مظلوم مسلمانہ دی مدد فرما، آمین کہو یا اللہ۔ فلسطینی مظلوم مسلمانہ دی مدد فرما، یہودیاں نو تباہ و برباد کر دے یا اللہ۔ ساڑھی زندگی اندر اے نظارہ دکھا دے، یہودی تباہ و برباد ہو جان، یہودیاں دے ٹوٹے ہو جان یا اللہ۔ اسلام اور اسلام والیاں نو ترقی عطا فرما، کشمیری مظلوم مسلمانہ دی مدد فرما یا اللہ۔ ساڑھے ملک پاکستان دیاں سرحداں بارڈراں دی حفاظت فرما، ساڑھی پاک فوج پاک آرمی دی حفاظت فرما یا اللہ۔ ساڑھے سکوٹی ادارے محافظ ادارے تمام اداریاں دی حفاظت فرما۔ عرشان دے شاہ ساڑھے ملک پاکستان نو دن دنیا چگنی ترقی عطا فرما، مرکزی جمعیت اہل حدیث دے قائدین نو یا اللہ سلامت رکھ، تندرستی والی لمبی زندگی دے دے۔ اور میرے مرکزی جمعیت اہل حدیث ضلع بہاڑی نہ تعلق رکھنے والے جتنے میرے بزرگ بھائی تشریف لے آئے، اہل حدیث یوتھ فورس نے بڑی محنتاں کیتی ہیں، جامعہ اسلامیہ دے طلباء نے بڑی محنت کیتی یا اللہ۔ اپنی بارگاہ دے اندر قبول فرما، ریاکاری تو بچا لے یا اللہ، دکھلاوے تو بچا کے خالصاً تیری رضا و رحمت لی آج دی رات جاگنا اپنی بارگاہ دے اندر قبول فرما۔ ربنا تقبل منا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین آمین۔